نقیباں دی دنیا چ واحد نقیب ہے کہ میرا خیال ہے ایہدے توں بعد مولوی دا پڑھنا خالی جگہ تہانوں آپ نوں پر کرنی چاہیدی۔ واحد نقیب ہے کہ فیر خطیب دی لوڑ نہیں رہ جاندی۔ حقیقت ہے، میں چاپلوسی نہیں کر رہیا، میری عادت ایہہ، میری تاں مولویاں نال بندی نہیں۔ حقیقت ہے کہ واحد اوہ بندہ ہے کہ ایہدے توں بعد پڑھنا بندے نوں اوکھا ہو جاندا اور ہن دے نال بکسا کتاباں دا وی رکھیا۔ اللہ تعالیٰ عزت دیوے۔ میں انہاں نوں گزارش کیتی کہ میں زندگی چ کدی ڈبل نہیں پڑھیا۔ آصفی صاحب دی عادت ہے، چھ چھ پروگرام پڑھدے نیں۔ اج میرے کوئی عزیز سن جنہاں مینوں پھسایا، میں انہاں دی منت کیتی کہ میں لاہور پڑھنا جا کے، میری مجبوری بن گئی، لیکن اس مجبوری دا تحت ایہہ ہویا کہ گھنٹہ مزید لیٹ کر دیا۔ حالانکہ میں گزارش کیتی کہ مینوں ٹائم دے دیو، بعد چ پڑھا لیا جی۔ پر بہرحال میں جیہڑا ادھا گھنٹہ پڑھنا، ذرا درود پڑھو نبی دی ذات تے۔ تاں تہاڈی سمجھ انج نہیں۔ اج مینوں سننا تے فیر پڑھو درود۔ تے بچے نوں ہوئے۔ الحمد للہ والصلاة والسلام علی اہلہا۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویخلق ما لا تعلمون۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اک دفعہ لب مبارک کھولو اور سرکار تے درود پڑھو سارے۔ عابد صاحب، میرا پہلا نکتہ ہے، تہاڈے تے سوال ہے۔ اللہ آہندا ہے، میں درود پڑھدا، میرے فرشتے درود پڑھدے نیں، تے مومنو تسی وی۔ میں فیر بولنا چاہیدا تہانوں۔ اللہ مبارک کھول لو، کوئی حرج نہیں۔ ہاں، درود پڑھو۔ اسی پڑھدے ہاں، اللہم صل علی، میرا منہ کر کے بولنا، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ بس، فرشتے پڑھدے نیں، اللہم صل علی احمد وعلی آل احمد۔ جبروتی پڑھدے نیں، اللہم صل علی محمود وعلی آل محمود۔ رب کیہڑا پڑھدا ہے؟ دسو نا، اور وی بیٹھے نیں۔ ویسے دسو، اللہ آہندا میں وی پڑھدا۔ جیہڑے فرشتے پڑھدے نیں، اوہ وی سنایا۔ جیہڑا اسی پڑھدے ہاں، اوہ وی دسیا۔ جیہڑے جبروتی پڑھدے نیں، اوہ وی دسیا۔ دسو، رب کیہڑا پڑھدا ہے؟ اوہ آہندا نا، میں وی پڑھدا۔ نہیں، درود کیہڑا پڑھدا ہے؟ والضحیٰ نہیں۔ میرے اگے ٹل نہیں چلنا۔ ان اللہ یثنی علیہ فی المحل الرفیع الاعلیٰ۔ اوہ اپنی شان دے مطابق اعلیٰ تے ارفع مقام تے بہہ کے محمد دی ثنا کردا ہے۔ او منہ کھولو اے۔ اوہدا ثنا کرنا ہی مصطفیٰ تے درود ہے۔ گج کے بولو سبحان اللہ۔ اماں عائشہ صدیقہ نے پچھیا، کملی والیا، اللہ دا محبوب توں ایں تے چرچے یوسف دے حسن دے۔ میرا خیال ہے جنہوں میری سمجھ نہیں، کسے مولوی دی نہیں ہونی۔ اللہ دے محبوب تسی ہو تے چرچے یوسف دے حسن دے۔ بس، صحیفہ رحمت تے سرخی جلال آئی، ایہی میری تقریر ہے تے ایہی دو فقرے نیں۔ تے میں کہیا، سرکار نے فرمایا، یوسف دے بدن تے اک پردہ سی، رفع اللہ تعالیٰ من وجہہ حجابا واحدا، اللہ نے اوہ وی اک چک دتا۔ بے پردہ حسن یوسف، بے پردہ جنانیاں ویکھیا تے ہتھ کڈھ لے۔ تساں فقرے تے غور نہیں کیتا۔ بے پردہ حسن یوسف، بے پردہ عورتاں ویکھیا، قطعن ایدیہن، ہتھ کٹ لے۔ نبی نے کہیا، عائشہ، میرے بدن تے تے 70,000 گھنڈ۔ اللہ کرے قبر چ وی تھلے ہی ہتھ رہوے، جیہڑا آکڑے دا اجے وی تھلے آ۔ ہاں، میں نہیں تیری منت کرنی کہ ہتھ چک لو۔ ہاں، سن غور دے نال، میرے بدن تے تے 70,000 اے۔ مومناں دی ماں نے پچھیا، کدی کوئی اک لتھا وی اے؟ اللہ اکبر۔ بولو، بولو۔ کدی کوئی اک لتھا وی اے؟ ایتھے چسکا عابد خیال نہیں۔ فرمایا، جدوں میں او ادنیٰ دی مسند تے گیا نا، تے میرے پروردگار کہیا، توں وی کلا تے میں وی کلا۔ توں وی کلا، میں وی کلا۔ پائے وی میں آپ سن، اج بے دل دا دل کردا اے۔ اللہ۔ انہاں وچوں اک لاہ کے اینوں اونج نہ ویکھاں جویں بنا کے ٹوریا سی۔ کیا کہنا۔ جنہاں دے ہتھ نیں، جنانی نال لڑ کے آئے ہو۔ پائے وی میں آپ سی تے بے دل دا دل کردا اے، اج اک لاہ کے اینوں اونج نہ ویکھاں جویں بنا کے، بولو، جویں بنا کے۔ ہن 70,000، دھیان میرا ختم نبوت! زندہ باد! تاجدار ختم نبوت! زندہ باد! لبیک! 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 کیا بات ہے، کیا بات ہے۔ نعرہ رسالت، نعرہ حیدری۔ زندہ باد! زنانیاں، مستانیاں، میں منت کردا بھئی نعرے میرے توں بعد لا لیا جے، جنہاں میں 5 منٹ پڑھنا، مینوں ٹائم دیو، میں پڑھنا۔ جی، جی، جی۔ اک پردہ یوسف دے حسن دے اُتے موجود سی، رفع اللہ تعالیٰ عن وجہہ حجابا واحدا، اللہ نے اوہ وی اک چک دتا۔ بے پردہ حسن یوسف، بے پردہ زنانیاں ویکھیا، قطعن ایدیہن، ہتھ کٹ لئے۔ جاگی اوئے، اٹھ کے داد دے، تے میرے بدن تے تے 70,000 گھونڈے۔ مینوں نہیں معلوم جنہاں دے ہتھ لینے پئے کیہنوں آہندے۔ توجہ۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا پچھیا، کدی کوئی اک لتھا وی ہے؟ میرے نبی نے کہیا، جدوں میں او ادنیٰ دی مسند تے گیا، ذوالجلال ویکھیا، حبیبا پائے وی میں آپ سن، اج بے دل دا دل کردا ہے، انہاں وچوں اک لاہ کے تینوں اونج نہ ویکھاں جویں بنا کے ٹوریا سی۔ دھیان میرا رکھیں اوئے، رفع اللہ تعالیٰ عن وجہہ حجابا واحدا۔ ایہہ عبارت رکھ لے جوانی۔ اک لاہیا، لم یبق للعرش والکرسی واللوح والقلم والشمس والقمر والکواکب والنجوم نورا۔ ادھر 70,000 وچوں اک گھونڈ لتھا، عرش دا نور اڈ گیا، کرسی دا اڈ گیا، سورج بے نور، چن بے نور، تارے بے نور، کواکب بے نور، ثواقب بے نور۔ آواز کلا تے حبیب، سارا دن امتی امتی کہہ کے روندے رہندے ہو، میں اک لاہیا، اک، تے نوریاں دے نور اڈ گئے نیں۔ جدوں میں حشر چ پورا 70,000 لاہیا، تیری امت دے گناہ تے نظر ہی نہیں آؤنے۔ اس گم محفل سد لیا جو مینوں، جنہاں دے ہتھ ٹٹے نیں۔ ہاں، ایتھے چک، قبر چ وی چکے گا۔ ہاں جی۔ اک لاہیا، نوریاں دے نور اڈ گئے۔ کیا حسن مصطفیٰ ہے۔ بول بول، کیا حسن ہے۔ قبلہ، اللہ موبائل اپنا دے دے، اک منٹ، اک منٹ۔ ایہہ موبائل ہے۔ میں، تساں موبائل ویکھیا نہ ہووے تے میں کہواں، پتر، موبائل دے اگے شیشہ ہوندا ہے، تساں کہنا، ایہہ موبائل نہیں۔ اصل تے میرے والے پاسے آ۔ جدوں میں انج کیتا، تساں کہنا موبائل ہے۔ اللہ نے حبیب بنا کے اک پاسے بشری کوٹ کر دتا، اوہ تیرے پاسے آ۔ توں چولاں ماری جانا، ساڈے ورگا، ساڈے ورگا۔ اصل تے اوہدے ول ہے۔ اوہ بے نیاز مسکرا رہیا، پردہ وحدت چ بہہ کے۔ ایندا پتہ تاں اودوں لگے گا جدوں میں حشر چ انج کیتا۔ جنہاں سمجھ آ رہیا بولو۔ اوئے پتہ اودوں لگے گا جدوں میں سرکار دے بدن اطہر توں پردہ چکیا۔ نہیں، نہیں، میرا دھیان کر۔ ایہہ نجم شاہ کلا بیٹھا ہے تے ایہہ اک چادر ہے کلی، عابد خیال بیٹا۔ اک ایہہ، تہانوں میرا منہ نظر آؤندا ہے؟ نہیں۔ تے جے ایہو جہے 70,000 اُتے پا دئیے، ہائے ہائے، جیہدے مکھڑے تے 70,000 گھونڈ نیں، اس گھونڈ دے باوجود انج ویہندا ہے تے چن ٹٹ کے سلام کردا ہے۔ او بول اوئے۔ انج ویہندا ہے تے ڈبیا سورج۔ میں مولویاں نوں پچھاں گا، رب المشرقین و رب المغربین، میں دو مشرقاں دا رب ہاں، دو مغرباں، مشرق تے اک ہے۔ بولو نا، ڈھولے ڈھولے سراواں بڑے نیں۔ جتھوں سورج چڑھدا، اوہ چڑھدا اک ہے، مشرق اک ہے، ایسٹ اک ہے۔ کوئی ہور چوتھا لفظ ہے تے تسی دس دیو۔ مشرق، مشرق چڑھدا، ایسٹ اک ہے، جدھر ڈبدا اوہ وی اک ہے۔ رب آہندا مینوں دو مشرقاں دی قسم ہے۔ او بول اوئے، مینوں دو مغرباں دی قسم ہے۔ توجہ، گود علی دی ہے، سر مصطفیٰ دا۔ آہا۔ وجہ اللہ دی گود چ نور اللہ۔ رحل ولایت مصحف نبوت ہے۔ اینوں سلامت دینا دے پلے کجھ نہیں پینا۔ توجہ۔ عصر دا سورج ڈب رہیا اے۔ صحیفہ ولایت دیاں اکھاں وچوں دو انمول موتی رحل نبوت تے ڈگے۔ اللہ۔ توجہ، کائنات دے نبی نے اکھ کھول کے کہیا، علی رویا میرے ہوندیاں؟ بولو، بولو، بولو۔ میرے ہوندیاں؟ کہیا کملی والیا، سورج ڈب گیا تے نماز رہ گئی۔ فرمایا، قضا پڑھ لئیں۔ فرمایا، تیرا ہو کے قضا پڑھاں؟ آہا، بولیا نہیں توں۔ 19,000 فرشتہ، عابد بیٹا، سورج نوں کھچ کے تے ڈوبدا اے، 19,000 کھچ کے چاڑھدا اے۔ اک فرشتے دی طاقت، ایہہ کسے مولوی نوں پچھیں، 19,000 چھکی لائی بیٹھے نیں۔ نبی نے انگلی چکی اے، 19,000 کھچ کے بیٹھا اے۔ اور سن بٹ، اینج انگلی کیتی اے، 19,000 نال رڑھیا ہوندا اے۔ جیہدی انگلی دی طاقت اے، آ پنجے چ کنی ہوئے گی؟ کیا بات، کیا بات۔ جیہدی انگلی چ طاقت اینی اے، پنجے چ کنی ہوئے گی؟ بازو، ایہہ ایتھے ٹھیک اے؟ نہیں۔ ایتھے ٹھیک اے؟ اکھے نہیں۔ ایتھے ٹھیک اے؟ جی پڑھ۔ میں سورج نوں پچھیا جی کدوں ڈبو گے؟ اوہنے کہیا اگے تے 6 وج کے 35 منٹ تے ڈبنا، اج انگلی والے دی مرضی اے۔ نہیں، نہیں، جیہڑا جملہ میں بول کے عابد کولوں داد لین، کوئی خالہ جی دا واڑا اے، خود مولوی اے۔ توجہ، نبی نے کہیا، یا رسول اللہ، قیامت کدوں آئے گی؟ حين تطلع الشمس من مغربها، جدوں مغرب چوں سورج چڑھیا نا، اودوں قیامت۔ قربان جاواں محمد دے علی توں، مغرب وچوں چاڑھیا وی اے تے قیامت وی ڈکی اے۔ کیا بات۔ بولیا نہیں توں۔ سورج وی لہندیاں چاڑھیا تے قیامت وی۔ کیا کمال اے ساتھیا۔ او بول اوئے۔ تینوں سناواں تے پلے کجھ نہیں پینا۔ کیا کمال اے، ایہدا حسن سمجھ چ نہیں آؤندا۔ ساڈیاں سٹیجاں تے حسین پڑھیا جاندا اے، حسن نہیں۔ جملہ تہاڈے لئی اے۔ حسن بھی، جس کا حسن بھی نہ موت بھی، جس کا حسن نہ بگاڑ سکے، اسے حسن کہتے ہیں۔ جیہڑے لوک زبان جاندے او تے پتہ لاؤنا۔ موت بھی، جس کا حسن نہ بگاڑ سکے۔ سر توں لگ کے ناف تک شبیہ رسول۔ اینا سوہنا سی علی دا پتر کہ چہرے تے نقاب رکھدے۔ بس 10 منٹ مسیت تے میں گیا، مدینے چ اعلان ہو گیا، چلو چلو مکے چلو، عمرہ کرنے چلو، حسن کے سنگ چلو۔ توں سواد ای نہیں لیا۔ اوہ ایتھے اک بندہ کہہ دے، شہباز شریف، کہ بھئی میرے نال جنہاں عمرہ کرن جانا، جاؤ۔ تے میرے نال کئی ٹر پین گے، کہن گے، کیا بات ہے بھئی، وزیر اعظم دے نال عمرہ کیتا اے۔ تے حسن پیا آہندا عمرہ کرنا میرے نال۔ آہا، 600 صحابہ، جنہوں میری سٹوری کسے مولوی دی نہیں آؤنی، 600 صحابہ تے تابعی مل کے نال ٹر پئے۔ ہن حسن مجتبیٰ دے چہرے تے نقاب اے۔ ایہہ تن عہدے نیں، مصطفیٰ، مجتبیٰ، مرتضیٰ۔ ایہہ تنے ای اس گھر وچ نیں۔ محمد مصطفیٰ، حسن مجتبیٰ، علی مرتضیٰ۔ مجتبائی وی اس گھر وچ، مرتضائی وی اس گھر وچ، تے مصطفائی وی۔ نہ، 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 جملہ آئی تے ٹر جانا۔ سارا گھر ان پڑھاں دا ہووے، اک بی اے کر لے تے اوہدی شو بندی اے۔ سارا بے روزگاراں دا ہووے، اک وی تحصیلدار لگ جائے تے اوہدی ٹور ہوندی اے۔ تے جیہڑے گھر وچ سارے گزٹڈ افسر ہون، اوہدے وچ شو مارنی اوکھی ہوندی اے۔ میرا جملہ توں پی جانا اے تے مینوں دکھ ہوئے گا لاہور جاندیاں۔ تے جیہڑے گھر وچ ساری جنت دے سردار نیں نا، جنہیں اس گھر وچ ٹور بنائی اے، اسے حسین کہتے۔ کیا بات، کیا بات ہے۔ بولیا نہیں، توں پی گیا ایں۔ جس گھر وچ سارے ای جنت دے، بولیا کھڑے کر، سردار نیں، اس گھر وچ جیہدی شو اے اسے، او بہہ جا، بہہ جا، کیہڑا بہہ جا۔ اس گھر وچ جیہدی شو اے اسے حسین کہتے ہیں، اسے۔ اج تک کائنات نہیں سمجھ سکی کہ حسین کیا ہے۔ جیہدا پتر سمجھ نہیں آؤندا، ابا سمجھدے نیں؟ چلو، چلو، مکے چلو۔ 600 سے، یا اللہ خیر۔ لو جی۔ ہن چٹا وی ہے۔ لو جی، اوہ بندے ہتھ کھڑے کرو جنہاں میرے کولوں خواجہ دے لڈو سنے۔ بس۔ کہندا چھڈ کے لڈو پڑھ لئے۔ میں لاہور پڑھ رہیا ہاں قبلہ، اک بابے نے نا دو پلیٹاں، اک تھلے تے اتے مدھی ماری اوہدے مجمعے دی، ایہدے نال 10 گنا زیادہ سمجھ میں اکھیں آ کے نا، اتوں پلیٹ چک کے وچ موتی چورن چھ ست، کہندا ایہہ پڑھ۔ ایہہ توں خالی چٹ لیا دینا، ایتھے تے لڈو کوئی نہیں۔ لڈو لیا نا فیر فرمائش کر، مفت تے لڈو۔ لے بھئی موتی چور جے فیصل آباد مفت ملدے نیں تے میں پڑھ دینا۔ بولو نا، مفت ملدے نیں؟ بولو، نہیں نا ملدے۔ واللہ باللہ تاللہ، اوہ میرا منڈا وڈا نا برفی دا بڑا شوقین، اوہنے کہیا، ابا اوتھوں برفی لے۔ میں ایہنوں 1000 روپیہ دے کے دکان تے بھیجیا، رستے چ اک دکان سی فیصل آباد، کہ جا ایہدے کول لے آ، اوہ یار کلو آ جائے گی بقایا لے۔ اوہ کہندا 1800 روپیہ کلو۔ توں مفت ہی لڈو بنا جی۔ میں پڑھ رہیا ساں کہ مولا حسن نال لے کے مکے آ گئے۔ اس جملے تے ویکھنا ہتھ کھڑے کون کردا اے۔ چہرے تے نقاب اے۔ جا مکہ آیا، مرتضیٰ دے پتر مجتبیٰ دے چہرے توں نقاب لتھا۔ لہندی دیر اے، کعبے دا طواف رک گیا، صفا مروہ دیاں دوڑاں رک گئیاں۔ انج عربیاں ویکھ کے اک فقرہ بولیا، میں ویہنا بھئی کیہدے ہتھ ٹٹے نیں تے کیہڑا بولدا اے، جے میرا حق بنے تے داد دی، وگرنہ نہیں۔ انج ویکھ کے کہندا اے، ذوالجلال، ذوالجلال، کیا قدرت ہے تیری، اک واری فیر محمد دی جوانی مکے آ گئی۔ کیا بات ہے۔ او بول۔ مصطفیٰ دی جوانی اک واری، جیہڑا اصل جملہ میں لکائی بیٹھا، فیر آ گئی۔ اکٹھے ہو کے لوگ انج چہرہ مجتبیٰ دی زیارت کر رہے نیں۔ اینی دیر نوں 11 آکڑے ہوئے بندے کنعان وچوں، جتھے حسن جمیا۔ گل پتہ لگے گا۔ کیا بات ہے۔ جتھے حضرت یوسف علیہ السلام پیدا ہوئے نیں، اوتھوں دے بندے۔ اوہ ایتھے کی اے؟ اوہناں کہیا اک سوہنا بندہ اے تے لوکی ایہنوں ویہندے نیں۔ میاں حسن مجتبیٰ وچ نیں، لوک چہرہ ویہندے نیں۔ اوہناں کہیا چھڈو، لیٹ می پاس، آؤ چلیے، بھلا یوسف علیہ السلام توں ودھ کے سوہنا، او بولو، کون ہو سکدا اے؟ اوہ عربی لوک کہن لگے، ایہہ وی کسے دا جز جے۔ تیرے لئی جملہ بول گیا، کسے دا جز جے۔ او ویکھو، اوہناں کہیا، نہ، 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 یوسف علیہ السلام توں ودھ کے سوہنا کوئی نہیں۔ اوہناں کہیا، میں نا بھئی اٹھ کے داد کیہڑا دیندا، جے میرا حق بنے تے بولیں، منتاں کرن دی میری عادت ہی نہیں۔ اوہ جدوں آئے نا قریب، تے ایہناں نے لاہیا پردہ۔ حسن مجتبیٰ نے چہرہ بے نقاب کیتا۔ ہن جملہ سنیں، مبہوت ہو گئے 11 کنعانی یوسف علیہ السلام دے پنڈ دے۔ ڈاچیاں توں اترے، پہلاں کعبے ول منہ کر کے اوہناں سجدہ کیتا، فیر اتاں ویکھ کے اوہناں اک فقرہ بولیا، ایہدی قیمت چاہیدی اے۔ کہندے، ذوالجلال، جدوں یوسف دا حسن ویکھ کے مصر دیاں زنانیاں ہتھ وڈھ رہیاں سن، ایہنوں کتھے لکایا لئی؟ کیا کہنا! اللہ، بول۔ اللہ اکبر! نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ تو ہاتھ بلند کرو، نعرہ رسالت، نعرہ رسالت۔ حسن میں حضور نظر آتے تھے۔ نعرہ رسالت۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ آہا۔ ایہنوں کتھے لکایا سی؟ اسے حسن کہتے ہیں۔ لو جی، آئی تے چس لے لے۔ ایہہ گل میرے خیال شاید زندگی چ دوجی واری ریکارڈ لگا کر، کتے لطف آوے۔ دو بندے آپس وچ لڑن نا پنجابی چ، تے اک دوجے نال لڑنا چاہے، تے اوہ کہے گا، چلو، چلو۔ سدھی گل اے۔ تے دو زنانیاں لڑن، تے اوہ کہے گی، چل نی چل۔ او بولو تے سہی۔ چل نی چل، میں تیرے منہ لگنا نہیں چاہندی، یا میں تیرے منہ لگنا نہیں چاہندا۔ چل اوئے چل یا چل نی چل۔ عربی زبان چ دو بندے لڑن تے نہ لڑنا چاہن تے اوہ کہے گا، سر، سر، چل، چل۔ تے دو بڈھیاں لڑن تے اوہ کہے گی، سیری، چل نی چل۔ اجے وی سمجھ نہیں، کیویں سمجھاواں؟ دو بندے لڑن تے اوہ کہے گا، سر۔ ایہدا کی مطلب؟ چل پھٹ، چل۔ تے دو زنانیاں لڑن تے عربی کی کہن گیاں؟ سیری۔ حسن مجتبیٰ کھڑے نیں۔ انج محفل اے، اک بندہ کھلو کے کہندا، حسن، اپنے خاندان دی تعریف تے کر۔ ایہہ جملہ رکھ لیا جے۔ فرمایا، لو كنت بهذا المقام هولا فهولا وأذكر ما آتاني الله من الفضل لم أوص، والله لو شئت لجعلت الشام عراقا وعراق شاما والرجل امرأة والمرأة رجلا۔ کاش توں عربی سمجھدا۔ فرمایا، اگر میں ایتھے کھلو کے صدیاں اپنے نانکے دادکے پڑھدا رہواں، اوہناں دیاں شاناں مکدیاں نہیں۔ ایتھوں تک تے گل سی، جیہڑی اگلی کیتی نا، اوتھے اک منکر اٹھیا۔ فرمایا، اگر میں چاہواں شام عراق کر دیاں، عراق شام کر دیاں، بندہ بڈھی کر دیاں، زنانی بندہ کر دیاں۔ اک بندہ وچ اٹھ کے کھلوتا، کھلو کوئی، کہندا اے، من يقدر على ذلك يا ابن أبي تراب؟ او ابو تراب دے بیٹے، کتنی جرأت اے کہ عورت نوں مرد کر دے، مرد نوں عورت کر دے۔ ہن جملہ بریک اے تیرے سمجھنا۔ اوہ بندہ کھلوتا وچ، کدی جرأت اے، مرد عورت کر دے، عورت مرد کر دے۔ حسن دے چہرے تے جلال آیا، بریک the جملہ بولیا، فرماندے نیں، أما تستحين أن تقضي بين الرجال، نی تینوں مرداں دے مجمع چ کھلوتیاں شرم نہیں آئی؟ اوہو، اوہو، جان نے ویکھیا، ہن میں کی کہواں، بھجیا کہ بھجی؟ بولیا نہیں توں، بولیا نہیں۔ او دوڑیا کہ دوڑی؟ اچھا توں بول ملنگا، دوڑیا کہ دوڑی؟ دوڑی۔ اک بندہ کھلو گیا، اوہنے کہیا، ابو تراب دے بیٹے، جادو کیتا ای، ایہہ کی کردا پیا؟ جلال وچ آ کے فرمان لگے، أما تعلم، جاندا نہیں، أن العرش سريري وأحمد ضميري والحسين وزيري وعلي أميري، إن شئت قل لك سيري۔ اوئے، عرش ساڈا تخت اے۔ او بول۔ احمد میرا ضمیر ای، علی میرا امیر ای، حسین میرا وزیر ای۔ او بندے دا پتر بننا اے کہ تینوں کہواں سیری چل وی چل۔ ایہہ گلاں سمجھدے نہیں نا، ایہہ ڈھولے سنگلے نیں، کن تے ہتھ لایا تے بس دو چار شعر چا پڑھے۔ ایہناں دی شان تے عظمت جیہڑی ہن بندہ پہچان سکدا؟ بولو، پہچان سکدا نہیں۔ اللہ کلا سی۔ وحدت دی خلوت وچ، کبریائی دی، میں جتھے چھڈ کے ٹر جاواں گا نا، جیہڑا مولوی اگوں سدے، اوہنوں کہیں اے ایتھوں اگے پڑھ۔ گل تھوڑی پنڈ چ کیتی جائے۔ پنڈ وچ، فیصل آباد پنڈ نہیں، میں تے جنگلی مولوی ہاں۔ تہانوں پتہ ملتان دے لوک جنگلی کہندے نیں۔ میں جنگلی ہاں تے ایہہ میں لگا پڑھن۔ لما تعلقت إرادة الحق بإيجاد الخلق۔ اللہ کلا سی، وحدت دی خلوت، کبریائی دی تنہائی۔ اچانک بے دل دے دل چ خیال آیا، کوئی اک ایہو جیہا بناواں جیہڑا مینوں ویکھ کے دسے میں کیسا۔ نہیں سمجھیو تاں میرے کوئی علاج نہیں۔ کوئی اک ایہو جیہا بناواں جیہڑا مینوں ویکھ کے دسے کہ میں کیسا ہوں۔ فیر کی؟ لما تعلقت إرادة الحق بإيجاد الخلق أبرز الحقيقة الأحمدية من كنون الحضرة الأحدية۔ فیر اللہ نے کیتا کی، ایہی تقریر ای تے ایہی جملہ جے سمجھیو تے میرا مل پے جائے گا۔ اللہ نے کیتا کی، احدیت دی کان وچوں اپنے یار نوں باہر کڈھیا۔ نا، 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 میں حوالے دا ذمہ دار خود ہاں۔ کان ہووے کولے دی تے وچوں کولا نکلدا اے۔ کان ہووے سونے دی تے وچوں تانبا نہیں، سونا نکلدا اے۔ کان ہووے چاندی دی تے وچوں چاندی نکلدی اے۔ سوچ کے دسیں فیصل آبادیا، جیہڑا نکلیا ای احدیت دی کان وچوں اے، اوہنوں احد کہواں کہ بشر کہواں؟ احد کہواں تے شریعت ہتھیں پیندی اے، بشر کہواں تے عشق مندا نہیں۔ اللہ ایہہ کی فرمایا، فميزه بميم الإمكان، حبیبا، جیہڑا مجبور ہو جائے، اوہنوں اللہ نہیں کہندے۔ میں احد نہیں نا، توں میم دا گھنڈ پا کے احمد نہیں بن جاندا۔ او بولو اے۔ میں احد نہیں نا، توں میم دا تاج پا کے احمد بن جا۔ میرے نبی نے انج کیتا اے، 12,000 سال۔ کنے سال جی؟ میں تہانوں سنا رہیا، چاہ فیر کپ لگ جائے گا۔ تے جے اگے آؤندا اے، تے ایتھے آ کے تسی پڑھ دیو گے۔ 12,000 سال قدرت اپنے شاہکار نوں ویہندی اے۔ کنا چر؟ کنا؟ ساڈا 50,000 سال تے اوہدا اک دن۔ ساڈا 50,000 سال تے اوہدا اک دن۔ ہن 12,000 سال دے بنا۔ ہاں، ویہندی نہیں۔ مرشد مرید نوں ویکھے تے بولے نہ، انج ویکھی جائے۔ جے حیا والا مرید ہووے نا، تے گھبرا جائے گا بھئی میری کوئی کرتوت پھڑی گئی یا چکر کی اے۔ مرشد ویکھی جاندا اے اور ویکھی جائے، بولے نہ، تے اوہدے متھے اتے مڑکا آ جائے گا۔ میری بولی پگھر آ جائے گا، تیری بولی مڑکا آ جائے گا، اردو زبان پسینہ آ جائے گا۔ اور پسینہ آئے، انج اکٹھا کر کے سٹ لئی دا اے۔ جاں میرے نبی نے انج ویکھیا نا، میرا بنان والا ای مینوں ویہندا اے۔ جنہاں دا ٹائم اے، ویہندا پیا۔ سر توں لگ کے پیراں تک بدن رسالت پسینے چ ڈب گیا۔ کائنات دے رسول نے انج ہتھ چکیا، ایہہ انج سر تے پھیرا، شروع ہو گئی تقریر۔ انج پسینہ لگا نا، پسینے دی اوقات۔ کوئی فیصل آباد دکان اے جتھے مڑکا وکدا ہووے؟ بولو، ہاں، دسنا نہیں، ہاں یا نہ کرو۔ ہے دکان؟ نہیں۔ ایہہ پسینے دی کوئی قیمت، کوئی مل؟ آیا، اکٹھا کیتا، چھنڈ کے سٹ دتا۔ جب پسینہ آیا بدن رسالت تے، میرے نبی نے انج ہتھ پھیریا، سر دے پسینے دے لگے قطرے۔ ہن مینوں نہیں پتا توں سو جائیں گا یا دس دیں گا۔ نبی نے چاہیا کہ میں بیکار پسینہ سٹ دیاں۔ آواز قدرت آئی، کی کرن لگے ہو سوہنے؟ یار منہ بند ای رہے، جس منحوس دا منہ بند اے۔ ہاں، توجہ، کی کرن لگا سوہنیا؟ فرمایا، بیکار پسینہ سٹن لگا۔ فرمایا، نہ، ایہہ تیرے تے میرے پیار دا نتیجہ اے۔ قطرہ قطرہ کر کے سٹ، میں کن کن کہہ کے خدائی نہ بنا داں۔ قطرہ قطرہ کر کے سٹ۔ جے 1.5 گھنٹے دا میرا خطاب اے انہاں قطریاں تے، لیکن اوہ چوں 5-7 منٹ میں پڑھنا، جتھے چھڈ دیاں گا، اگے فیر پڑھا لئیں۔ قطرہ قطرہ، انج سر دے قطرے۔ نبی نے پہلا قطرہ، میں عربی بات پڑھنا بعد، سٹیا، جبریل بنیا۔ آہا، ہن سمجھ آئی اے کہ حجرے دے باہر کھلو کے کہندا، ذرا حجرے تھی باہر آ سجن۔ کیوں آہندا اے؟ جیہدی زلف دے قطرے نال تخلیق جبریل ہووے۔ دوجا قطرہ گریا میکائیل، تیسرا گریا اسرافیل، چوتھا گریا ملک الموت۔ نبی نے چھٹا دے دتا، خلق اللہ تعالیٰ من عرق رأس الملائکۃ المقربین۔ اللہ نے یار دے سر دے پسینے توں فرشتے بنا لئے۔ نہ، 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 توں جملہ پی گیا۔ پسینہ بیکار چیز اکٹھی کر کے سٹ دتی۔ جبریل بشر اے؟ نہیں، تہانوں نہیں، ایہنوں پچھیا۔ جبریل خاکی اے؟ چپ مجمع بہہ کے کوئی پنڈ جا۔ جبریل نوری اے کہ خاکی اے؟ اچی بولو۔ میکائیل، اسرافیل، عزرائیل، صلصائیل، دردائیل، اسماعیل، فرشتیاں دے ناں نیں۔ نوری نیں نا؟ جھلیا، جیہدی چھٹک کے پھینکی ہوئی خیرات نور ہے۔ جس دے بیکار پسینے توں بنن والی مخلوق نوری اے، ہن سمجھ اوہدا خون کی ہوئے گا؟ ایہہ جملہ میں صرف خیال واسطے پڑھ گیا ساں۔ اوہدا خون کی ہوئے گا؟ میں کوئی جگہ تقریر کر رہیا ہاں انڈیا چ۔ ایہہ بچہ کافی دیر دا پریشان کردا، پتہ نہیں کدھر اے۔ جی، تقریر انڈیا چ کر رہیا تے میں کہیا میرے مولا دے سر نے نیزے تے، قرآن پڑھیا۔ قبلہ چیٹا آ گئی، کہندا، How is it possible? How is it possible? Prove it. تہانوں پتہ انڈیا نوں انگریزی بڑی، مینوں وی تھوڑی جیہی آندی سی۔ او میں دلی گیا تے او اساں ستھن، ستھن جاندے کہ نہیں؟ جاندا نا، دلی آ گیا۔ چلو، اسی دو بندے ساں ستھن والے۔ تے او ہن چار کڑیاں تے چار منڈے یونیورسٹی دے، فائلاں دبیاں تے او ٹرے۔ انہاں جیہڑی اگے لگی سی، او کہندی، "Yeah, it seems these two persons belong to Pakistan." انج معلوم ہوندا اے وچارے دوویں بڑی ریزن ہونی۔ تے دوویں پاکستانی نیں۔ ہن میرے کولوں، مینوں پتہ مولوی اینوں کیہڑا آوندے۔ میں جے ویکھ کے میں کہیا، "Yeah, you are speaking truth." مینوں کہندی، "تہانوں انگریزی آندی اے؟" میں کہیا، "میں تیرے دیاں چھرلیاں نوں 37 سال کالج پڑھائی اے۔ ان پڑھ مولوی نہیں۔" کیا سی اودوں آندی جدوں کم از کم بی اے، ایم اے کر کے فیر عالم بنے بندہ، تاکہ دور جدید وی جاندا ہووے۔ آئے 5.75 ارب آبادی ہے دنیا دی، ایہدے وچوں 1 ارب 40 کروڑ کلمہ گو نیں، ہر چوتھا بندہ محمدی ہے۔ کمال نہیں تیرے رسول دا؟ فیر بول سبحان اللہ۔ جی ٹائم ہو گیا؟ اجازت؟ ہاں جی، ہاں جی۔ میرے خیال تھک گئے تسی۔ تھک گئے ہو؟ او جھلیا، بیٹھا اک منٹ۔ ایہہ کی ہے؟ اچی بولو۔ ایہہ میں کوئی سال لا کے نا سونے دے موتیاں دی سنیارے کولوں بنایا ہونا آپ اپنے لئی۔ میں اگے دیاں گا؟ تے بنوائی اپنے لئی، وچارے نے سال لا کے، کریے نکتہ، بنائی تے اگے دینی نہیں۔ اللہ دا خلقتک لأجلی وخلقت الاشیاء لأجلی، تینوں اپنے لئی بنایا۔ جدوں بنایا اپنے لئی، سانوں کیوں دتا ہے؟ سانوں سنن والے بندے ہون۔ مولویاں دا کدی جشن کر تے مولویاں نوں میں پڑھاں۔ جد بنایا اپنے لئی، سانوں کیوں دتا ہے؟ جیہڑا اپنے لئی بنائیے، غیر نوں دئی دا؟ اچی بولیں، میں جملہ لگو، دئی دا نہیں۔ مینوں پچھ نجم شاہ کیوں دتا ہے؟ اس لئی، آواز قدرت آئی، اوہ اس لئی دتا ہے، ویکھاں میرے فن دی داد کون دیندا ہے۔ اوئے ہوئے، تے چول کون ماردا ہے؟ ہن توں ویکھ لے، جے توں کہویں سوہنیا، کوئی مثل نہ ٹلن۔ ہائے ہائے ہائے، چپ کر میرے علی، ایتھے جان ہی بولن۔ ایہہ جیہڑا کہوے اکو جیہا ہی آ۔ ایہہ ہن توں خود دیکھنا ہے، داد کون دیندا ہے۔ اک منٹ، میں مثال، بہت آسان مثال دینا۔ ایہہ مجھ یا سنڈھا ہے، اوہدا رسا پھڑ لیا جٹ نے تے اوہنوں پانی پیان ٹر پیا نہر تے، تے اوہنوں کہوے، "پانی پیو جی۔" اوہ بھینساں پانی سمجھ آ رہی بولی؟ بولو۔ اوہنوں کہوے، "پانی پیو جی۔" نہیں، "کٹا جی پانی پیو۔" اوہ کی کہے؟ "چھی او چھی۔" اوہدی بولی بولے گا۔ ہن جے جھوٹا کہوے بھئی اکو جیہا ہی نا۔ اوئے سمجھیا نہیں؟ جے توں سمجھیا توں تے بچیا بول۔ ہن جھوٹا کہوے اکو، او جھلیا، اوہ بول کے کہے گا، بے وقوفا، میں تیرے جیسا بنیا بیٹھا، جیسا نہیں۔ میرے نبی نے آکھیا أنا بشر مثلکم، او میں بشر بنیا بیٹھا، بشر نہیں آئے۔ آج لے ان کی مدد، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ قرآن دی قسم ہے، میرے نبی نے چہرے توں گھنڈ لاہے؟ او بول ہے، جے گھنڈ لاہ دیندا، کسے دی جرأت ہی نہیں۔ مولوی تقریر پیا کرے، کہندا حشر دا دن ہوسی، سوا نیزے تے سورج ہوسی، نفسا نفسی دا عالم ہوسی، پیو نوں پتر دی، ماں نوں دھی دی خبر نہ ہوسی، ہر کوئی نفسی نفسی پکاردا ہوسی۔ وچ ملنگ بیٹھا سی علی دا، اٹھ کے کہندا، مولوی ایہہ دس، اوتھے محمد ہوسی؟ اوہنے کہیا جی ہوسی۔ اوہنے کہیا، دین شٹ اپ۔ جے محمد ہوسی تے فیر کجھ نہ ہوسی۔ میں مثال دینا، میں کیونکہ ٹیچر رہیا، اوہ پروفیسر وی ٹیچر ہی ہوندا ہے۔ تے ماسٹر ڈنڈے مار رہیا ہووے، سبق سنن لگیا، منڈے نوں سمجھ نہیں لگدا، اوہنوں ڈنڈا لگا، اتوں اوہدا پیو آ جائے، ماسٹر مارے گا؟ سوچ کے دسو۔ ڈنڈا ہتھ چ، منڈے نوں آیا نوں لگا چھلاں تے اتوں پیو آ گیا۔ نہیں نا۔ میں کہنا یا اللہ، جدوں سانوں چھتر پھرن لگے تے اتوں، ہائے ہائے، او بول ہائے، اتوں کملی والا آ جائے، اتوں علی آ جائے۔ اج تک حیدر حیدر کردے رہے ہو، تے میں دساں حیدر کینوں آہندے نیں؟ شیر دے ست ناں میں لگا تے 500 ناں نیں عربی، لیکن ست: حارث، اسد، ضیغم، ضرغام، غضنفر، صفدر تے حیدر۔ فیر گن انگلی کر ست: حارث، اسد، ضیغم، ضرغام، غضنفر، صفدر، حیدر۔ ستاں دا معنی کی؟ شیر، شیر۔ پچھ نجم شاہ، what is the difference between؟ فرق کی ہے؟ آج شیر دے نکے نکے بچے ہون تے سوچے کوئی چک نہ لوے، تے پہرا لگ پوے دین، اس پہرے دار شیر نوں عربی چ حارث آہندے۔ جنہوں سمجھ آندی ہے، ہتھ کھڑا کر دے۔ تے فیر سوچو کیہدی ضرورت ہے؟ میں شیر آں جنگل دا بادشاہ، میرے بچے کون چکے؟ تے فیر شیراں والی فکر آ تیرے لئی، شیراں والا غرور لے کے سوں جا۔ ستے ہوئے نوں اسد کہندے نیں۔ اجے وی ہجرت دی رات نبی دے بستر تے اسداللہ۔ اللہ۔ میری تقریر عالی نمبر سمجھن۔ توجہ۔ سوں جا تے اسد، ہن میرا لے جاگو مٹی، اکھاں بند کھولے، بند کھولے، اینوں کہندے نیں ضیغم۔ پوریاں اکھاں کھول دے، اینوں کہندے نیں ضرغام، اینوں کہندے نیں ضرغام۔ ہن اٹھ کے انگڑائی لوے، اینوں کہندے نیں غضنفر۔ کیا بات ہے۔ شکار کرن لئی ٹر پوے، اگے ہرن نظر آوے، پنجہ چکے، اینوں آہندے نیں صفدر، ٹوٹے کر دے، اینوں حیدر آہندے۔ کیا بات ہے۔ حیدر۔ کیا بات، دونوں ہاتھ اٹھاؤ یار، ہاتھ نیچے نہ رہے، اسٹیج والے بھی۔ نعرۂ حیدری۔ حیدر۔ ایہہ منبر رسول ہے عابد بیٹا، ایہہ منبر رسول دی قسم ہے۔ تے میریاں دھیاں بیٹھیاں نیں، مینوں گل نہیں کرنی۔ عورت ویر پے جانا تے معافی دیندی نہیں۔ بغداد شریف غوث پاک دے منبر تے بہہ کے، میں اوہ انسان ہاں جنہے 7 سال خطاب کیتا ہے۔ 6 سال کربلا، 6 سال نجف اور 2 سال قم تے 2 سال مشہد۔ جگہ دس جتھے نہیں گیا۔ کیا بات ہے۔ دھیان میرے ول کر۔ ہن میں بغداد شریف تقریر رات نوں کیتی پئی، یا مشکل بنے تے کہو یا علی مدد۔ اوہ میرے قافلے چ مرد وی سن، عورتاں وی سن۔ اوہ ساری رات میں تقریر ایسے موضوع تے کردا رہیا پئی یا رسول اللہ مدد، یا غوث مدد، یا علی مدد۔ ایہہ ٹھیک ہے۔ سویرے اٹھے، اسی 72 لوک ساں، کوئی 30، 35 عورتاں، باقی مرد۔ بس وچ چل پئے نا۔ جدوں بغدادوں بس نکلی نا باہر، تے میں کہیا، لیڈیز اینڈ جنٹلمین، اپنے اپنے پاسپورٹ وکھاؤ، اگے پنج چیک پوسٹاں نیں، تہاڈے چ کوئی بھل تے نہیں آیا؟ میرے مگر اک لاہوریا بیٹھا سی، لاہوریا۔ اللہ دی قسم، اوہ کہندا، بابا میں کمرے چ بھل آیا۔ میں کہیا، تھلے اتر اوئے، راہ چ ہونی ہے چیکنگ، تے جے توں گیا پھس، تے ایہدے نال اسی وی۔ اوہ کہندا، میں اپنی عزت کسے دا مینوں فکر نہیں۔ کہندا، جنے پیسے توں دتے نیں نا، اونے میں دتے نیں۔ تے جا بس موڑ، نہیں تے میں نہیں اتردا۔ اوہ میں کہیا، اتر، راہ چیکنگ ہونی ہے۔ اوہ کہندا، نہیں اتردا۔ اوہ زنانی پچھوں بولی، راتیں بڑا آندا سیں، مشکل ہووے تے یا علی کہو تے ہن جرکن دے۔ اینوں سمجھ نہیں آئی تے کیویں سمجھاواں؟ اوہ میں کہیا، رو، چل اوئے۔ کنیاں چیک پوسٹاں سن؟ پنج۔ اگوں میں نہیں ایتھے آؤں گا، ایتھے تے گھمن دی بچیاں دی۔ جی، ایہہ سمجھ، میرا دھیان کر۔ پہلی چیک پوسٹ آئی، سپاہی اندر ہے، من انتم، کون ہو تسی؟ میں کہیا، نحن کلنا پاکستانی، اسی سارے پاکستان۔ رہو، جاؤ۔ چار چیک پوسٹاں تے دال لگ گیا، بس سواد پڑے گا۔ آ گئی پنجویں، آئی جان شکنجے اندر، جو دل وچ گندا۔ تے روح نوں کہو اج رو محمد۔ توں تے لاہوریاں تے اندر پنجابی آؤنی چاہیدی، میں تے سرائیکی ڈو تے ڈو ملا ڈو کہیا ہی نہیں تینوں۔ اج رویں تے مناں۔ توجہ، اوہ میرا پچھلا کہندا، شاہ جی ہن پتہ لگے گا یار۔ اس چیک پوسٹ تے بندیاں نوں تھلے لاہندے سی، اک اک دے گرد کتا گھماندے سی، پاسپورٹ چیک کر کے کہندے نیں، "ٹیک your set, چل بہہ جا۔" اوہ ہن سب توں پہلا چیک پوسٹ والا آیا تے مینوں کہندا، "الجاس، اپنا پاسپورٹ کڈھ لے۔" ہن میرے نال اوہ بیٹھا سی لاہوریا، جیہدے کول، اوہ بولے ہی نہ ذرا۔ سکھ نہیں نیندر بولدے، جیہدے کول کوئی نہیں سی۔ ہن میرے بعد اوہنے اوہدے کول چیک کرنا سی۔ میں انج چیک پوسٹ پر پاسپورٹ کیتا، ہن انج ویکھ کے نا اوہ میری شکل نال ملاندا، ہن اوہنے منگنا اوہدے کول۔ ہن میں تینوں مثال دینا، سواد فیر آئے گا۔ اک انگریز آ جائے جنہوں پنجابی بالکل نہ آؤندی ہووے، تے آوے میرے کول تے مینوں بالکل انگریزی نہ آؤندی ہووے، تے میں کہواں، سجنو کی حال ہے؟ تے اوہ کہے گا، "What are you saying? What are you saying? What are you saying? کی کہہ رہے ہیں؟ کی کہہ رہے ہیں؟" باقی اوہنوں میری تے مینوں اوہدی سمجھ، اوہ ہن پیور عربی سی، میں پیور پنجابی چ فرق ہے، مینوں عربی نہیں سی آؤندی۔ اوہ پیور عربی، اوہنے میرا پاسپورٹ ویکھ کے ہن ویکھنا نال دے دا۔ قرآن دی قسم ہے، منبر رسول ہے۔ میں تے ہتھ کر کے کہیا، ہتھ سٹ اوئے۔ ایہدی اوہنوں کی سمجھ آئی؟ عربی میں جی، میں کہیا، ہتھ سٹ اوئے۔ اوہ میرے منہ میں کہیا، یا علی مدد۔ اوہنے کھچ کے ہتھ پر کہندا، مولا علی مگروں کلھو نہ جاؤ۔ کیا کہنا! نعرہ حیدری۔ نعرہ حیدری، حیدری، حیدری۔ پچھے کر علی علی چنگا رہے گا۔ جنت دا بوہا کھلے تے تن واری آہندے علی، علی، علی۔ بند ہووے تے تن واری آہندے علی، علی، علی۔ جیہڑا علی علی کردا منکر نوں وڑاندا ہے گا۔ ایہہ تہاڈے کول پڑھنا ہے جی، پڑھنا ہے۔ پڑھنا۔ چیئرمین میرا یاد ہے، نام نہیں لینا۔ اوہ اگے بیٹھا سی تقریر تے، میں کہیا، چیئرمین لا نعرہ۔ اوہنے کدی زندگی دے نعرہ لایا نہیں۔ اوہ کہندا، نعرہ شاہ جی، اگوں کی کہنا؟ اس واسطے کم سکھ لو، ایتھے سکھ لو نعرے۔ آج لے، آج مدد مانگ ان سے، کل نہ مانگیں گے قیامت میں اگر مان گیا۔ ایتھے من علی علی کرنا۔ میں بس صرف 2 منٹ ہور تے میں گیا۔ ایہہ جیہڑے پڑھے لکھے نیں، انگریزی دا فقرہ سمجھیا جے، میں وی پنجابی۔ Attempt any five question, but first question is compulsory. تے نہیں سمجھ آئی تو سنو آ۔ کوئی پنج کرو، پر پہلا لازمی جے۔ کوئی پنج کرو، پر پہلا لازمی جے۔ چار مرضی نال کر لو، چار مرضی نال کر لو، پر پہلا لازمی جے، لازمی جے۔ قیامت والے دن چار مرضی نال کر کے بندے جنت نوں ٹر پین گے۔ میں آیت لگا پڑھن، آیت نہیں، آیتاں۔ اگے ہن حوراں نوں ویکھ کے کہن، آیا جی، اگے تو تمباں والے کھلوتے ہوندے نیں، کھلو جا، کمپلسری سوال تے جے رہی جا۔ کیا کہنا! وقفوہم انکم مسئولون۔ اجے تیرے کول پچھنا ہے۔ اوہ کہے گا کی؟ انکم مسئولون عن ولایت علی ابن ابی طالب۔ دس اوئے، علی نوں ولی مندا ہے؟ کیا کہنا! اوہ لازمی سوال ہی ہے، ایہہ اوہ لازمی سوال ہی۔ ایہہ پنج توں من نہ من تیری مرضی سجن، بنا در پنج تن کوئی در تے وہا۔ کہندے ایہناں توں بغیر در نہیں۔ دیکھو پنج نیں پنج، مصطفیٰ، مرتضیٰ، مجتبیٰ، سید الشہداء اور سیدۃ النساء۔ پنج نیں نا، پنج۔ میں پردے چ گل کراں گا۔ مرد پاک رہ سکدا پورا مہینہ، عورت، میرا خیال ہے تہاڈے رواج نہیں۔ مرد پورا مہینہ نماز پڑھے گا، بی بی دے مقدر چ 10 دن نہیں۔ پوری جائیداد تیرے ناں پئی آ، گڈی تینوں دینا، کسے پاٹی کتاب وچ وکھا، حسین دی ماں نے اک قضا کیتی ہے؟ جے نہیں کیتی، تے من ایہہ ہور نیں۔ او بولو اے۔ بتول لیذہب عنکم الرجس، جیہدے نیڑے پلیتی نہ جائے۔ میرا ظہیر مان آیا، ایہہ تے مینوں بہت سندا رہندا ہے، بس اک جملہ ایہدا سنیا، پڑھ کے میں اجازت چاہنا واں، پھر غور نال سنیں۔ تن کائنات وچ بتولاں نیں، چوتھی ہے ہی نہیں۔ بتول آہندے نیں جیہڑی کدی پلیت نہ ہووے، ہر وقت پاک رہوے، اوہنوں آہندے نیں بتول۔ کنیاں بتولاں نیں جی؟ تن۔ نمبر 1، کنے قرآن چ، ولہم فیہا ازواج مطہرۃ، جنت دی حور بتول۔ اک۔ نمبر 2، ان اللہ اصطفاک وطہرک واصطفاک علی نساء العالمین، عیسیٰ علیہ السلام دی ماں مریم بتول۔ بولو کنیاں ہو گئیاں؟ بگیا پیا آخری منٹ۔ دو، تے تیجی انما یرید اللہ، حسنین دی ماں زہرا بتول۔ بولیں کنیاں بتول؟ اچی بول، فقرہ بول کے میں چھڈاں۔ کنیاں؟ تن۔ نمبر 1، حور بتول، ایہہ پلیت ہوندی نہیں۔ نمبر 2، مریم بتول، ایہہ پلیت ہوندی نہیں۔ نمبر 3، زہرا بتول۔ عورت سب توں زیادہ نجس اودوں ہوندی ہے جدوں شوہر دے بستر تے ہووے۔ نہ حوراں دا خاوند، نہ مریم دا خاوند، ہون گیاں بتول۔ افسوس ہے، تہاڈے کوئی نہیں سمجھیا۔ آ مدینے والے سیداں دی ماں دی چک چم، علی جیسا خاوند رکھ کے فیر بتول ہے۔ شوہر رکھ کے بتول ہونا ہور دے۔ آخری گل تے اجازت، جیہڑا دانا سٹے چ ہووے نا، اوہنوں کیڑا نہیں ہوندا۔ کیڑا اوہنوں کھاندا اے جیہڑا سٹے وچوں نکل جائے۔ جیہڑا سٹے وچوں، ایہہ بیان کریا کر، جیہڑا سٹے چ ہووے، اوہنوں کیڑا نہیں لگدا۔ جیہڑا سٹے وچوں نکل جائے، اوہنوں کیڑا کھاندا اے۔ مر کے جانا مٹی چ، مٹی نوں آہندے نیں تراب۔ جے توں چاہنا نا تینوں تراب دے کیڑے قبر چ نہ کھان، ابو تراب دے سٹے چ وڑ جا۔ آج لے ان کی، آج مدد۔ اللہ تعالیٰ ذات میری مختصر جیہی حاضری قبول کرے۔ بس تیرے کو لطف آیا کہ بور ہو کے چلے ہو، جاگے ہو؟ اور میرا بچہ عابد خیال، ایہہ نقیب گھٹ اے تے خطیب زیادہ اے۔ میں تینوں کئی واری مشورہ دتا، چھڈ دے یار سٹیجاں تے، اللہ دی قسم مولویاں نالوں سوہنا پڑھدا اے۔ یقین جان، مذاق نہیں ہیگا، میں راہ چ اپنی بندی نوں کہن ڈیا سی، خطابت کریا کرو۔ ہاں، اور ایہہ علمی گوہر جیہڑے نیں، ایہہ قوم نوں سنایا کرو۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ قبلہ شاہ صاحب کے لیے تحفہ جو ہے، تاکہ یاد رہے، یہ خصوصی بزمِ فکر رضا، کیا قبول فرمائیے۔ وکالت فاطمہ کے گھر، میں سچ کہتا ہوں فاروقی، کسی کے گھر نہیں ہوتی، خدا کی جیسی ہوتی ہے عبادت فاطمہ کے گھر۔ خدا کی جیسی ہوتی ہے عبادت فاطمہ کے گھر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ دین آہدا حسین ہووے، دین آہدا حسین ہووے، ایمان آہدا حسین ہووے، دین آہدا حسین ہووے، ایمان آہدا حسین ہووے، یقین آہدا حسین ہووے، قیام آہدا حسین ہووے، یقین آہدا حسین ہووے، قیام آہدا حسین ہووے۔ دیکھ دے وچ کے حسین ابن علی دی عزت، حسین آہدا قرآن بولے، قرآن آہدا حسین بولے، حسین آہدا قرآن بولے، قرآن بولے، حسین بولے، حسین بولے، حسین بولے۔ حسین آہدا قرآن بولے، قرآن آہدا حسین بولے۔ ادب کی ایسی لگتی ہے عدالت فاطمہ کے گھر، ادب کی ایسی لگتی ہے عدالت فاطمہ کے گھر۔ فرشتے لے کے آتے ہیں اجازت فاطمہ کے گھر۔ ادب ہے اس لیے واجب ہر مسلم پہ اس در کا، پلی ہے شریعت مسلمانوں فاطمہ کے گھر، پلی ہے شریعت مسلمانوں فاطمہ کے گھر۔ ہے نبیوں کا نبی بابا تو ولیوں کا ولی شوہر، نبوت فاطمہ کے گھر، ولایت فاطمہ کے گھر۔ اور اس گھر کی سفارش کو خدا بھی مان جاتا ہے، فقط مجرم کی ہوتی ہے وکالت فاطمہ کے گھر۔ میں سچ کہتا ہوں فاروقی، کسی کے گھر نہیں ہوتی، خدا کی جیسی ہوتی ہے عبادت فاطمہ کے گھر، خدا کی جیسی ہوتی ہے عبادت فاطمہ کے گھر۔ ملے گی جنت، پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا۔ ملے گی جنت، پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا۔ نبی محبت کریں گے اس سے، نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا۔ نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا، حسین ہوگا۔ کتابوں میں جو افضل ہے اسے قرآن کہتے ہیں، جسے اتارا ہے اسے رحمان کہتے ہیں۔ جسے جس نے اتارا ہے، اسے رحمان کہتے ہیں۔ سجا دے اپنے سینے میں جو اس کے 30 پاروں کو، زمانے بھر میں اسے حافظ قرآن کہتے ہیں۔ زمانے بھر میں اسے حافظ قرآن کہتے ہیں۔ ادب سے بات کروں گا حدود کے اندر، ادب سے بات کروں گا حدود کے اندر، خدا کا سارا دین ہے درود کے اندر، خدا کا سارا دین ہے درود کے اندر۔ نبی کا نام آئے تو جھک جاتے ہیں، نبی کا نام آئے تو جھک جاتے ہیں۔ حلال خون ہے، حلال خون ہے وجود کے اندر، حلال خون ہے وجود کے اندر۔